او نکل آ باہر، مویا پیا اندر او۔ ایہدے نال میں اج ہک ہکڑی کرینا۔ ایہہ کیہڑے سمن the time ہے؟ ڈھوراں نوں پانی کائیں پیواونا ہے؟ شودے دھپ تے کھلوتے نے، چھاں تے کائیں بنھنا ہے؟ کیوں؟ کوئی انج اللہ معافی دے، سر دھڑ دی لگی کھلی، پی چ جاندے ڈھور، کتے جاندے پئے۔ کیوں؟ توں کوئی نہیں کھادا پیتا؟ کھادا پیتا، توں تاں اجوڑیاں تے لگ پیا۔ چاچا کی خیر تائی آ اٹھیا جو ہن آ۔ اخیر توں مینوں ایہہ دس، جگراتا رات، پتہ ای راتاں کیڈیاں چھوٹیاں نے۔ مینوں اس موئے ہوئے دا بہوں حیا۔ ہیں، مر جو گیا تے تینوں میں ایڈا اوکھیاں سانبھیا پالیا ہے۔ تے ہن توں کم توں انج کرے نا، پتہ ای تینوں مجبوری کی ہے؟ ہاں۔ پتہ ای ہن کیوں توں فخر وچ آیا ہویا ہے؟ ہاں۔ ہیں؟ جدوں کنا تیرا بھرا باہر گیا ہے نا، او گھلیا کاں ہے؟ او میں گھلیا۔ ہاں، توں گھلیا۔ ہیں؟ ہاں۔ تے توں بڑے، تیری اکھیں ہن اسمان نال لگیاں ہوئیاں۔ تے ساڈے پیو دی رڑی نکل گئی، ساڈے پیو دا حصہ ہائی کوئی نہ، سارا ہائی تیرا۔ او اللہ دے بندیا، او صرف حصہ تے گل نوں ہوندی۔ حصہ تے نوں گل جی ہوندی۔ اے ہر خیال رکھنا، تہانوں کھواونا، تہانوں پیواونا، تہانوں جوان کیتا ہے، تہاڈا سارا خیال میں رکھیا ہے۔ ہن چاچا کیہڑی گل دی بحث کیتی کھلا؟ میں تاں بنائینا کی؟ ہن توں مینوں اے دس کہ میں تاں ہزانہ کولوں ٹھیکے شروع کر دینا ای مال دا کم۔ اے تسی نہیں ہتھ لا سکدے، میں ہی کرنا ہے۔ نہیں، او جو باہر وگ گیا ہے، ہاں۔ کی او سونے دے اٹاں لے آونیاں؟ سونے دے اٹاں لے آونے تے ساڈا حصہ ہے تے روپیے بھرے نہیں تے وگ گیا، کجھ وی نہیں ہویا۔ آکھے اوہدی آپ پر تے باقی ہن تو ملکاں کول میری شکایتاں کرنا ہے ہن۔ شکایتاں؟ سانبھیا پالیا ہے میں، شکایتاں ہی میریاں۔ او میراثیاں دی لنگی والی نہ گل کر کھلونا کہ میں تینوں سانبھیا پالیا تانوں، تے کوئی نیک چاڑھی آئی آ، ہر شے لئی تے کول بیٹھا اللہ دے بندے۔ میری گل سن چاچا، آ ساتھ نت دے بلارے تے اتھوں نہیں سنیندے۔ اچھا۔ تے نہ اساں تیرے ہن سننے نہیں۔ توں انج کر، ساڈے توں اپنا ساڈا حصہ دے، اساں کوئی تیرے نال رہنا۔ یا پہلا چاتا دے تے یا اولا چ سان دے۔ اچھا۔ ہاں۔ اسی ہن کٹھے نہیں سے رہ سکدے۔ نہ، ساڈا ہن 1 منٹ ہی نہیں کٹھا گزردا۔ شاباش۔ ہاں۔ شاباش نے، شاباش نے۔ واہ جی واہ۔ احسان دا بدلہ چنگا دتی کھلوتے ہو چاچے۔ احسان دا بدلہ، احسان، جٹ بعد او احسان گنی کھلا۔ جتھے میں بہنا او، اتوں او بندہ مینوں آہندا جی، اج تیرے چاچے آ شکایت تہاڈی کیتی ہے۔ کیوں بھیڑا کیتی ودے؟ تہاڈا چاچا ہے، تہاڈا بزرگ ہے۔ اے تاں ملاک نوں مرولی نہیں پمدی، بھئی چاچا منٹ منٹ دا ٹکا ہی ساڈا گنی کھلا۔ ہاں، جیہڑا بندہ منٹ کردا ہے، او آہدا، کیڈا سوہنا ملنگی، تیرا ناں کڈھی ودا ہے۔ میں تاں کڈھنا ہویا، ہاں، میں کڈھنا ہویا، ساڈے نال کیہڑے توں چنگے کیتے۔ اساں تیرے نال چاچا 1 منٹ ہی کوئی نوں رہنا، نہ میری، میں اگے بہن نوں ایہہ گل کیتی، اساں کوئی نہیں سے رہنا۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ تے ہتھ ونڈ لینے آں۔ تے توں پہلے جاویں نا، اے کو اللہ معافی دے، ساری زندگی پیو ہی ساڈے ہی کم کار کر کر کے چھڈیا۔ کیا اولا لڑدا ہے مینوں؟ کیہڑا اولا؟ کتھے گل جائی آ؟ واہ جی واہ، واہ جی واہ۔ ہک روواں وی تاں پوری ساری زندگی نام اوہدی کمائی توں گھر گھتی ہے، کھا پی کے۔ ہن اے چار اٹاں لگیاں کھلن، اونوں ویکھ کے ہی تینوں نہیں پئی سمائی ہوندی۔ در، در، در۔ ہویا کی اے؟ کوئی دسدا ہے مینوں؟ بالی ساڈا منٹ، میں تینوں پہلے اگلی واری آکھیا، ساڈے اس نال منٹ ہی نہیں گزردا، سب ملنگی پر کیوں؟ لے کیوں؟ میری بہن ہر بندے کول شکایتاں لائی ودا ہے، میں انہاں نے پالیا، میں انہاں نے بھرا گھلیا باہر۔ ایندے چوں جھوٹ تاں کوئی نہیں بولدا پیا، او سچ آہندا پیا۔ ایس کتے دی زبان کائی روک۔ نہیں، او جھوٹ پیا بولیندا ہے۔ کائے سانوں سانبھیا پالیا؟ ماسیاں آ کے سانبھیا پالیا، مامیاں آ کے سانبھیا پالیا؟ نہیں نا۔ ایہو ہکو چاچا ہی آ ساڈے سر تے، جے سانوں سانبھیا وی ہے، پالیا وی ہے، پڑھائیاں ساڈیاں تک، ہر چیز دی ذمہ واری۔ بھائی، ساڈا کوئی رشتہ دار، اسی ساریاں توں پور ہاں، اسی اس توں وی رج گئے ہاں۔ اس دے نال میری بہنی آ گل کیتے، یا پہلا ہتھا لے لتیا، تے اویل اساں لینا اے ہے جے ساڈا پیو دادا ساری زندگی تھائیں رہیا۔ پر تینوں مسئلہ کی ہے؟ توں کیوں وکھرا ہونا چاہندا ہے؟ اوئے، او میری گل سن کھانا، جو تے میں اٹھی کنی آیا، تے او پھوس پھوس لائی کھلے دمی دی، ہیں؟ پراں جاوے نا، میں منہ تے تکساں۔ اچھا، کی پھوس پھوس لائی سو؟ جی، ہر بندے نوں دسیندا ودا ہوندا، میرے بھتریے بے ایمان ہن، میری بھتری بے ایمان ہے۔ حق نہ پکائیندی ہے، نہ گندی ہے، نہ کھائی، تے توں کوئی نہیں کھوائیندی دھکائیندی پئی۔ ملنگی، میری گل سن، کجھ لوگ ہوندے نے جیہڑے وسدیاں نوں نہیں ویکھ سکدے، سمجھ آئی نا؟ تے ساڈے گھر وچ اگے ہن تیکر کدی فساد پیا؟ اے ہن توں لوکاں دیاں سننیاں جدوں دیاں شروع کیتیاں نا، ادوں تاں ساڈے گھر وچ اک کنجر اوئے پیا ہویا۔ چاچے، ساڈے نوں سمائی ادوں اوکھی نہیں ہوئی، لوک چار چھلڑے چھوہر گھلے نا، ادوں اوکا انہاں چھلڑاں نوں ویہہ نہ گیا تے اپنے آپ چوں نکل گیا۔ اچھا، توں مینوں اے دس، اودے چھوہر نوں گھلیا کھائے، گھلن والا کون اے؟ چاچا۔ او تینوں کیہڑا پتہ؟ سارا کجھ کرن والا کون اے؟ چاچا۔ چاچا۔ تے مڑ ہن چاچا تینوں کیوں کوڑا لگا کھلوتا تے کیہڑی وجہ توں چاچا کوڑا لگا کھلوتا؟ ساڈی او نہیں نا، میری گل سن، ہے تاں توں میرا وڈا بھرا، پر تیرے چ نا شعور، تمیز کوئی نہیں۔ دوسری گل ایہہ ہے بھئی ساڈا او پیو بن کے ساڈے ہر دکھ سکھ وچ سانوں اپنے سینے نال لا کے لئی ودا ہے تے او غلط کیتی ودا ہے۔ او ڈنڈاں والیے، ڈنڈاں والیے، اس چاچے جناب تیری توہین کریندا ودا بندے بندے کول، پیا آہندا بھتری میری بے ایمان ہے۔ اچھا، میری توہین کردا ودا، مڑ کی ہویا؟ اینوں آ روک لے، میں منہ دے گل اتھا مارنا۔ میری توہین کردا ودا تے مڑ کی ہویا؟ نہیں، مینوں گل چنگی لگدی، اسی کوئی ساری زندگی دے لترا ہی نہیں سے بن کے رہنا۔ ہاں۔ بے مینوں اپنے چاچے تے اے امید ہی کائی نہیں بے میرا چاچا میری باہر برائی کرے۔ سمجھ آ گئی گل؟ توں اسے دی قبر سانبھ، سندی پئی۔ میں ہن اس نال منٹ کوئی نوں رہنا۔ میرا ہن آخری فیصلہ وی ہے تے پہلا فیصلہ وی ہے۔ اس نال اساں منٹ نے۔ اے تاں ہر بندے کول ساڈی توہین، خیری میری اسی گل بات آ ذرا اس۔ اے جناب ہر بندے نوں آہندا جناب میرے گل بات کیندی وجہ توں بنی ہوئی ہے تیری؟ اس چاچے دی وجہ توں۔ اے چاچا اج تیرے سر توں ہتھ چا لوے نا، یا میرے سر توں یا حیدر دے سر توں، تے اسی گلیاں دے اللہ ساڈا اللہ کوئی نہیں۔ ہتھیں والے تینوں پولے مارنے۔ پولے مارنے۔ توں رہ نا، تیرے ڈنگ زندگی دے رہ جتاں تک۔ توں سانوں پولے مراونے، بندے بندے کول ساڈی توہین کراونی، بندے بندے کول ساڈی عزتاں گھٹاونے، جیہڑا توں شالا جاویں ستاں گستاناں توں اک توں زیادہ مگر ڈاڈھا کڑکار لایا، کو کھاندے پئے ایسے چنگا، ہن ڈڈ ڈنڈول اٹھی گیا ای۔ ویکھے، ویکھے۔ چاچو، میری گل سنو، اس دیاں گلاں چ نہ ویا یا اس دی گل دا برا نہ منیا ہے۔ اے تاں ہے ہی پاگل بے وقوف، تہانوں پتہ تاں ہے اس دا۔ کھپتانی ہویا سریاں دا، بہوں کھپدا ہے، کسے دی وی کوئی نہیں سندا۔ او نہیں چھورے، میں نکل جانا مڑ جے بہوں کریندے نے تاں۔ میں کدی کیتی چاچو؟ تے مڑ اس کتے دا منہ ڈک۔ میں ہو جانا، پہلی حویلی چ ہو جانا میں۔ میں اینوں کیویں سمجھاواں؟ ہن اس تے میرا گزارا ہی کوئی نوں نہ دیا ہونا۔ بس۔ چاچو، بہتر تاں ہا بھئی تسی تھوڑا ایڈجسٹ کرو آ۔ نہیں، ایڈجسٹ۔ میں اونوں آہندی آں، او ایڈجسٹ کرے آ۔ او بال باہر ہے۔ تے کس واسطے گیا ہے؟ ساڈے ساریاں واسطے ہی گیا ہے نا۔ تے تہانوں پتہ ہے، اونوں میں نہیں منٹ منٹ the tension دے سکدی۔ تے تسی تے اے گل دوویں جنے سوچدے ہی کہ نہیں پئے۔ تے نالے پھٹدے پھٹدے پھٹ جساں ہے۔ اک دوئے دے دکھ سکھ توں وی رہ جساں فائدہ۔ نہیں نادیہ، اے ایڈجسٹ ہن نہیں ہو سکدی۔ اے ہن میں ہو جانا، پہلی ویلے ہی لگ جانا۔ تسی اللہ تے پنجتن پاک بے تہانوں خوش رکھے۔ تے میں پہلی حویلی ٹھیک ہاں۔ میں اس تے میرا ملنگی تے میرا ہن گزارا ہی نہیں ہوندا۔ پتہ نہیں اج کی بنیا کھلوتا ہے بھئی، جیندا نمبر ملیندا پیا، اوہ اگوں بزی ہے، اوہ بزی ہے۔ میری سم نوں تاں نہیں رولا بنیا کھلوتا کوئی۔ السلام علیکم مسیر۔ وعلیکم السلام، کی حال چال ہے؟ حال تاں ٹھیک ہے، تسی سناؤ۔ جیہڑی آ دھپ کار کیتی کھلوتی ہے نا، کی سناویے، یقین کر جا، چھاں توں اٹھیون کن دل ہی نہیں کریندا پیا۔ اگے تاں گرمی محسوس ہی کوئی نہیں ہوئی، لیکن ہن گرمی اپنا آپ جیہڑا ہے نا دسدی پئی ہے۔ شکر تے الحمدللہ، آ ساڈے کول مڑ سہولت ہے۔ ایتھوں کو تیلا ہوا دا ہی لگ جاندا تے رکھ شکھ وی چنگے سگھنی چھاں آلے نا۔ تے جنہاں کول آ چھاں کائی نوں نا، میں تاں نا او مر جاندے نے اس گرمی نال۔ زیادہ تر تاں جیہڑے مسیت شہراں چ بیٹھے نا، انہاں دا زیادہ برا حال ہے۔ اک گھر بند، اک درخت وغیرہ کوئی نہ، سہولت کائی نہ چھاں چھوں دی۔ تے کیویں دھپ بلاں دے وچ؟ آئی تاں میں کسے کم ہی ہاں تیرے کول۔ حکم کر۔ حکم نہیں، عرض ہی ہے میری تاں۔ مسیر تینوں پتہ ہے، ہور ساتھ سانگا ہور تاں ہے کوئی نہ، اک چاچا ہے تے اک تسی ہو۔ ہاں۔ مڑ یا چاچے نال کریندی تے یا تیرے نال، کیونکہ ماسی مرن توں بعد تاں مڑ توں ہی سارا کجھ ہے ساڈا۔ اللہ خیر کرسی، جو میرے واسطے ہویا میں تابعدار ہاں۔ اگے وی کدی نہیں فروخت کیتا تے مڑ وی نہیں کریندا۔ مسیر او جیہڑا ملنگی ہے نا، اس چاچے نوں گھروں کڈھ چھڈیا ہے۔ ہیں؟ ہاں۔ ملنگی چاچے نوں گھروں کڈھ چھڈیا؟ ہاں، او جیہڑے ساڈے گھر دے نال نہیں پرانی حویلی، اسے چ وگ گیا چاچا۔ میں دوواں نوں بڑا سمجھاون دی کوشش کیتی ہے، لیکن دوواں میری سنی کائی نہیں، بلکہ ہک دوئے دے نال شروع رہن۔ تے ملنگی وی تینوں پتہ ہے کھپتانی بندہ ہے۔ ملنگی چ اتنی ہمت کدوں آ گئی ہے بھائی؟ توں مینوں اے دس، او ساڈے چاچے ساڈے پچھے کی کجھ نہیں کیتا۔ بڑی محنتاں کیتیاں اس۔ ساڈے اپنے کیہڑے آن چاچے توں بنا؟ یا تہاڈا گھر ہے یا چاچا ہے؟ تہاڈے پیو توں بعد اس پیو بن کے وکھایا۔ پیو بن کے وکھایا ہے۔ ہاں۔ اس سانوں پیو والا پیار دتا ہے، ماں والا پیار دتا ہے۔ ساڈے منہ وچوں جیہڑی نکلی ہے، اس او پوری کیتی ہے۔ وڈی گل ہے نادیہ، جویں ہن اج کل خون پتلا ہویا ودا نا بندیاں دا، اس دور دے وچ او کوئی ہک دن نہیں، دو چار دن، ہفتہ نہیں کڈھدا۔ او سو پوری عمر تہاڈے نال نبھا کے لیندی اور تہانوں نکے نکے آئے تے او ساری ذمہ داری چا کے لیندی۔ پتہ ہے مینوں، پتہ ہے مینوں چنگی طرح، ایہہ گلاں فضول ہن ہن کرنیاں۔ باقی ایہہ ہے کہ چاچے ساڈے مگر بڑیاں قربانیاں دتیاں۔ کوئی ہور ہوندا نا تے ہن تیکر او سانوں کڈھ چکا ہووے ہا۔ ہلا ہن میرے واسطے کی حکم ہے؟ تیرے واسطے ایہہ ہے بھئی آ کے نا، تیری مہربانی، ملنگی نوں سمجھا یا کدے ٹکردا اے تاں اوہدے نال گل کر بھئی ایہہ کوئی کم کوئی نہیں، عزت نال جا کے نا چاچے نوں واپس لے کے آوے۔ اگر بھائی حیدر واپس آ گیا تے اوہنوں اس چیز دا پتہ لگ گیا تے پتہ نہیں کی ہو جاونا ہے۔ میں تینوں اک گل دساں، جیہڑا تیرا چاچا ہے، وڈا ہے عمر دا، او مڑ وی میری گل نوں سمجھ لیندا ہے، او آکھے لگ جاندا ہے۔ تے جیہڑا تیرا بھرا ہے نا ملنگی، اوئے ہوئے ہوئے ہوئے، اللہ پناہ دیوے چا۔ بھئی ایڈا کوئی خموس بندہ ہے نا، بھئی کسے دی اس نہیں مت لینی، کسے دی نہیں اس گل، جیہڑی اس دے دماغ وچ آئی ہے نا، اس اوہا ہی ٹھوکنی ہوندی۔ اوہ مسیر، تیری گل بالکل بجا ہے، لیکن ایہہ جیہڑا ہے نا ملنگی، ایہہ تڑیا ودا ہے حیدر بھرا دے باہر جاون وچ۔ سمجھ آئی؟ تے اینوں ہن نا او باہر دا پیسہ پچدا نہیں پیا، تے اس نوں عزت جیہڑی ہے نا او راس کائی نہیں۔ چاچے دے اسی، سانوں تاں انہاں فرمانبردار بن کے رہنا چاہیدا ہے۔ اسی اوہدے کیوں احسان جیہڑا ہے۔ میں تینوں دساں، ایہہ جیہڑے ساڈے پیسے نا ایتھوں دے، ایہہ بڑے ہولے نو۔ جیہڑے باہر دے نا، ایہہ بڑے بھارے ہوندے نے۔ پتہ اتھوں دا 1 روپیہ تے ایتھوں دا بندا ہے 300 روپیہ۔ اوندی پاور، اوندی گل بات، او جنوں بھائیا او جڑ جاون نا، او مڑ کچھاں چوں پٹدا ہے او۔ پٹدا تاں ہے، اس چیز دا تاں مینوں وی پتہ ہے، لیکن ہر بندہ وی باہر دا پیسہ نہیں پچا سکدا، ٹھیک ہے نا؟ کوئی کوئی پچا جاندا ہے۔ چل، جتنی جوگا میں ہاں نا۔ چاچے نال کرن دی کوئی نہیں لوڑ، چاچے ہن کوئی نہیں آکھے لگنا، کیونکہ چاچے میری گل کدی وی نہ موڑی۔ میں اوہنوں بڑی کوشش کیتی ہے روکن دی، لیکن اس آکھیا نہیں، میرا ہن اس چھوہر نال گزارا ہی کوئی نہیں۔ تے میں تیری منت کرن آئی ہاں بھئی ملنگی دے عقل اچ توں پا، جے اوندے عقل اچ پمدی ہے، نہیں تاں مڑ انہاں نوں۔ ملنگی وگ گیا نا، تے او پیری ڈھے گیا، تے او واپس آ وی جاسی۔ تے میں ہی او تاں آہندی پئی ہاں بھئی ملنگی جاوے تے ملنگی چاچے نوں واپس لے کے آوے گھر او۔ چلو۔ میں آہندی ہاں سارا مسئلہ مسائل حیدر دے آون توں پہلے پہلے کلیئر ہو جاوے۔ چلو میں آمنا۔ ہاں، ٹھیک ہے، تے لازمی آویں۔ میں تیرے مگر ہی آیا ہوں۔ اچھا، ٹھیک۔ ہے تاں مجھ اگوں بین وگاونی۔ جیہڑا ملنگی ہے نا، بے سرا ہے تے بے سرا ہویا بہوں بھیڑا ہے۔ نہیں سو اتنی تمیز رہندی بھئی کیویں کس نال گل کرنی ہے، کون میرے فائدے چ ہے، کون میرے گھاٹے چ ہے۔ بس جیہڑی منہ چ آونی ہے، او ڈھا دیونی۔ اللہ دتے نو۔ ایں جناب ویہدا گیا، سانوں تاں چھوہر دے چار چھلڑے آئے تے پھر کیوں نکل گئے چاچا؟ اینج وی نہ چاچا شالا ڈنڈولی ہون جویں او بنیا کھلا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، مسیر کی حال ہے؟ ٹھیک ہے؟ خیر ہے، شکر ہے۔ ایڈی گرمی دے وچ سر دوپہری گجگاہ پائی ہوئی ہے۔ کی گجگاہ نہ پاواں، شالا پوس خفنی جناب چوں پیا چار چھلڑے میرے بھرا دے آن، سعودی گیا، او آہندا پیا میں گھلیا۔ میرے پیو دی تاں کمائی وی کائی نہیں، جیہڑا نکا جیہا تے دھکے لے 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 کے اونوں جناب سارے نے پالیا سو۔ ہن جس وقت جناب جی او دی واری آئی ہے، ساڈا پیو جویں گیا، ایویں شالا او وی نال لگا جاندا، کسڑی گل ہے۔ ریکارڈنگ جو شروع کر دینا۔ ہن بندہ کوئی آوے، اونوں کوئی بل ست، کوئی گل بات، کوئی سلام درود، کوئی اگلے پچھلیاں دا، کوئی دیا، کوئی سے۔ تے ہن میں تیرے ایتھے، تیرے واسطے ہوٹل تائی کھلا کھلوتا، میں مال وچ گھر مارے آ تے آویں آ تے اتھوں کہیں کھاویں پیویں آ۔ لکھ لعنت تیری زندگی تے۔ باہر میری کتنی کو عزت ہے تے توں کتنی کو میری عزت کریندا؟ ساڈی عزت جیہڑی تسی لگدے بنائی کھلو، سانوں ساریاں گلاں دا پتہ ہے۔ او گچا لا، گچا لا۔ مینوں بندے رلا کے نال لے جاندے نیں اپنے رولیاں تے اپنے مسئلیاں دے وچ۔ او چغل تے رلا کے لے جاندے، چغل جیہڑے نیں۔ لکھ لعنت اے تیری زندگی تے۔ ہن اگلا پیر چھیڑ، ہن متھا اگے ہک دے نال متھا چھڈایا، ہن توں چمڈن آ گیا۔ توں دس کی آہنا؟ بھونک پٹی رکھنی اے تے مڑ مینوں گل ہی کرن دی کائی نہیں ضرورت۔ توں کر گل، جیہڑے تہاڈے منہ چ پھل ڈھانے، کر گل۔ تیرے سر چ کتے موتراونے نیں کسے۔ کیہڑی شے؟ جیہڑی تیری زبان ہے نا، ایمان نال بھونکدیاں رہنا ای، منجی تے پیاں رہنا ای، تیرے کسے نیڑے ہی کوئی نوں آونا، جیہڑے کارنامے تیرے ہیں نا۔ کوئی وی نہ نیڑے، جی وی نہ آوے نیڑے۔ سانوں اللہ دی خیر اے۔ کدوں کنا توں آدمی بن گیا تے کدوں کنا توں بندہ بن گیا؟ ساریاں دے ڈھڈ چ ایہو ڈنڈول اے۔ ایہو ہن گل او حیدری آلی کرنی، ہور تاں کی کرنی اے؟ توں وی ایہو کرنی اے گل۔ توں مینوں ایہہ دس۔ ہاں۔ او کتے دے بچے جیڈا، ایڈا گلورے جیڈا ہوندا ہاں توں۔ ہاں۔ ہیں؟ تہانوں نہ دھکا، دھکا، دھکا کے اسے دس اپنی اس نہیں ویکھی، او تہاڈے ول ویندا رہیا۔ ہاں۔ اج تسی بڑے ٹینڈی خان بن گئے ہو، چار چھلڑ ہن تہاڈے کول آون لگ گئے۔ اے توں کدوں کے آیا ہن چٹڑے سوٹ پا کے پریں دا ٹوٹا بنیا ودا، سلوار دے پونچے نوں گڈھی ماری ہوئی ہوندی تے بندہ وی نہ ہے۔ تے اج توں گلاں کرن چ، توں ہن مینوں آکھو کہ سر دردی کرن آ گیا، توں مینوں اگلی گل دس۔ کتنے کُ بندے نال ودے ہوندے نیں، ٹردے؟ کیہڑی شے؟ او میں اللہ دے کماں توں صدقے، اُتے چڑھاں جتھے بھوئیں تے ڈھواں، واہ، واہ۔ لوک سلام دیندے، میں نہیں عزت کرے۔ لوک سلام دیندے نا۔ اوئے ہن بھونک بند کر، میں جیہڑی گل تینوں سمجھاون آیا نا۔ او جو شے کائی نہ ہوونی، تے پر چٹے کپڑے تے بندہ پا کے ٹرے تے اگلے ویسے ہی آہندے کوئی نواب، اے نہیں نے پتہ بھئی تے بہت جو لتر ہی کوئی نہیں۔ اللہ دی خیر ہے، وسدے پئے آں، آباد آں، خیر ہے، کجھ نہیں، ڈنگ آمدے جاندے۔ ہلکے کتے وڈھے ہویا، کوئی میری بھونک سن لا۔ سنو جی، کرو۔ اے دس، او پیوواں دی تھاں ہے تیرا، اونوں کیوں کڈھ چھڈے؟ کیہڑا؟ چوکھا دھن تہاڈا کھاندا پیا۔ دھن نہیں تو دھمکیاں، او ہر بندے کوں ساڈی شکایتاں مائی کریندا وا۔ ہاں۔ شرم حیا کر ملنگی، میری گل سنو۔ ہن تہاڈے پیو کوئی نہیں ہے تے تہاڈا پیو اوہو ہے۔ وڈے شالا سر تے ہوون کسے دے۔ ساڈا پیو۔ او بھاویں اونی بھیڑے تے بھاویں اونی چنگے، انہاں دی گلاں سن لویندیاں تے برداشت کریندیاں۔ ایہا ہی، میری گل سن۔ ہاں۔ اے جنہاں دے ہی وڈیرے کھپتانی ہو جاندے نیں، او گھروں کڈھ چھڈدے نیں۔ اوئے اللہ دے بندیا، اللہ پاک تہانوں ازمائیندا ہے بھئی تہاڈے کتنا کُ صبر ہے۔ ساڈا پیو اوہ وا جیہڑا مر گیا۔ ساڈا نہ ہے پیو، چاچے اگے وی آہندے نیں، چاچے تریے ہوندے نیں۔ چاچا، او سن چاچے والی گل وکھائی ودا۔ اساں مائی اوہدے نال منٹ ہی کوئی نوں رہنا۔ میری گل سن لا۔ کوئی میری وی عزت ہے۔ کوئی تھوڑی بالی عزت ہے۔ اگے چھاں تے آ، چھاں تے۔ توں ایڈا، مینوں پتہ جیہڑا توں نامہ ترانا ڈیرے بن آیا کھڑا ساڈے کول۔ بند کر، میں ہن جیہڑی گل کردا پیاں، او تھوڑا جیہا ذہن وچ پا۔ سوچیندا پیا۔ او چاچے، ہاں۔ تیری توہین کائی نہیں ہوندی۔ جیویں اونوں کڈھے ہی نا، جا اوندی منت کر، اونوں آکھ بھئی۔ صدقے، صدقے، سیاݨیا صدقے۔ اے تینوں کہیں توں سمجھا کے گھلیا بھئی اے گل جا کے اُتے کر۔ ساڈے ولوں ستاں گستاناں دے ہیٹھ جاوے نا، میری جیہڑی ضد میں کر چھڈی نا، میرے پیو دی تے ضد ہی اے آہی، اونوں کسے کھوہ ہی لڑکایا ہی تے دگ دی تن تے، انہاں اس آکھیا ضد چھڈ دے، تے اس آکھیا کھوہ ڈھے منظور کر چھڈنا، ضد میں نہیں چھڈنی۔ میں اس پیو دا پتر ہاں، میں او چاچا ہے نا، تے میں اوہدا بھتریجا، میں اس دے نال او ہک منٹ ہی ہن کوئی نہیں رہنا۔ تے آ نہ ہے نا، بھئی توں اس دے گھر قدم چ رکھ، مینوں اوہدا ناں ہی پوے تے میرے تن تن نوں اگ لگ۔ ایمان نال نا، اتھاں منہ کر کے بھونکنا ہی اے، میں وی تینوں دسی جاندا ہوں۔ جیہڑی کار توں وڈیاں نال کردا پیا نا، تے جیہڑی تمیز توں سکھی ہوئی ہے، توں اتھاں منہ کر کے بھونکنا ہے، تیری کسے بھونک ہی۔ باقی او میری بھین آئی، اللہ دے حکم نال سچ حق دی بھین ہے تے گھر بیٹھی ہوندی، جس لے جویندا میں تاں گھرے وی اونوں پکا گن کے، اونوں، گل سنے نا، اونوں پکا گن کے، اونوں کھویندا، کھا چاچا۔ تے او شودی دے جتھے جاندا، او شکایتاں کیتی وندا، چمڑا، چمڑا نہ ہوندا تاں۔ بھین تیری چنگی ہے، ہاں۔ اونوں اپنے نال نہ رلا۔ توں پتہ نہیں کس تے گیا ہے، خنزیر ہے، کوئی مداری ہے پورا۔ چلو، پورا۔ چنگی آئی تے میں جاندا پیوں۔ انج ہے بھئی اس وی مر کوئی نوں جاونا۔ لیکن تیری بندیائی وی اللہ اپنے سوکھے۔ میں تینوں دساں۔ اللہ، آؤ راہ پیا ہوسیں نا، پیا ہوسیں نا، بھونکدا پیا ہوسیں نا، تے مردا پیا ہوسیں، تیرا آخری ساہ ہوسی۔ اوئے، اگا توں آکھسیں نا، سمول مینوں پا۔ قسم ای تینوں سمول ہی کوئی نوں گھتنا۔ اوئے ٹانگا ٹور، آ سڑک دا راہ آئی اگاں جا۔ ایڈا سجاون والا کہ بھین، بھین جیہڑی اے تہاڈیاں حاجنی مینوں پتہ ہے۔ ویکھن پنجے وقت نماز تے ڈٹیاں ہوئیاں۔ ویکھن گل کیتے شریک نکلے، شریک ہو۔ مسیر اگے وی آندے، مسیر سانگا وی اے پیارا ہوندا، پر جیہڑے مسیر ہووے ڈھڈ پیڑے وی ہوندے۔ ویکھ کھوٹا تروٹا، او مینوں بھین دی گل پئی چتھیندی اے کہ حاجے بھین تے فلان کوڑڑ پوندا کسے نہ کھاتے۔ اے ہن مینوں سمجھاون آ گئے، جیون جاوے نا جتھے جاندا۔ سانوں خیر اللہ دی، ساڈا پیو مر گیا تے اسی ہن اپنی گڈڑی آپ چا لیساں۔ کسے نہ کھاتے دے نہ۔ آ نادیہ۔ ہاں جی۔ ہور آ۔ ہاں جی۔ بہو۔ میں تاں گیاں، چنگی بھلی میری عزت بنی ہوئی آ۔ تے اس تاں تیرے بھرا او کار کیتی اے نا۔ کتے بلے توں بغیر او بولدا نہیں اے۔ میں تاں تیرے مگر بھئی سدھی گل اے سن کے تے چپ کر گیاں۔ نہیں تے اتنی بے حیائی تے اتنی بے شورگی اس کیتی اے نا، کوئی بندہ برداشت نہیں کردا۔ اے میرا پیتے ہی حقیقت گل جیہڑا میں برداشت کر گیاں تے اونوں تھوڑا جیہا سمجھا چھڈو بھئی ہر بندے نوں نا گریبان نال نہیں پمدا بندہ، کوئی بندہ اگوں ہتھ وڈھ وی چھڈ سہی گیا۔ سارے ہکو جیہے نہیں ہوندے۔ مطلب تیری گل کوئی نہیں منیا؟ بدتمیزی کیتی، اس آکھ میں نہ مندا تے نہ مینوں کوئی ضرورت ہے منن دی۔ میں جاندا ہی نہیں، نہ مینوں اس بوہے تے جاون دی ضرورت ہے، نہ چاچے دی منتاں کرنیاں نا۔ ہن تاں پتہ نہیں باہر کیہڑی شے دا بنیا ہویا۔ چلو، تیری مہربانی جیہڑا تو میرے آکھے تے اوندے نال گل کیتی ہے۔ باقی ایہہ ہے کہ میں آپ کوشش کردی ہاں۔ اپنی ذات واسطے جدوں وی کوئی حکم حکام ہووے، مینوں دسیں۔ تے آہ ملنگی واسطے نا، بس سدھی گل ہے۔ توں جدوں وی کوئی گل کرنی ہے، ایویں سمجھ میری چنگی عزت بنواونی ہے اوندے کولوں۔ اچھا، میں آپے جاندی ہاں۔ پتہ نہیں کی کھا کے جمیا ہے، حقیقت ہے، تیری تے اوندی طبیعت ہے، زمین آسمان دا فرق ہے۔ تیرا بھرا دوآ جیہڑا، او وی بہوں شریف جیہا چھور ہے۔ پتہ نہیں ایہہ کس تے گیا، کہ قلندر تاں نہ آمدے رہندے تہاڈے بوہے تے۔ پتہ نہیں، مینوں تاں نہیں۔ محسوس نہ کریں، تینوں گل بھیڑی لگنی ہے۔ حقیقت ہے جیہڑے وٹ ولاویں کریندا ہے، او تاں قلندراں توں تے بادشاہاں توں ہی اگاں ٹپدا ہے۔ نہیں تاں کوئی شیخانیاں چوں نکلدا ہے کوئی۔ تمیز ہی کائی نہیں سو نکے وڈے دی یا کیویں گل کرنی ہوندی ہے۔ ٹھیک ہے، میں جاندا پیاں۔ اس کتے دی وجہ نال نا پتہ نہیں کی کی سنن نوں ملدا ہے تے کی کی سن کے میں برداشت کیتی ودی ہاں۔ کی میں بھائی حیدر نوں جواب دیساں؟ سمجھ کائی نہیں آندی پئی۔ چلو، میں جاندی ہاں چاچے ول تے چاچے دی جا کے منت ترلا کردی ہاں، مڑ اوندی وی سندی ہاں، او کی آہندا ہے۔ میں تاں چاہندی ہاں بھئی چلو، جیویں اس چاچے نوں کڈھیا ہے نا، اونجے چاچے نوں واپس کسے نہ کسے طریقے نال حیدر دے آون توں پہلے پہلے لے آواں، کیونکہ او بال جے آ گیا تاں پتہ نہیں کی ہو جاونا۔ جدوں اس گھر دا ماحول ویکھنا ہے، بھئی سارا ماحول ہی تہس نہس ہویا پیا۔ آپ ہی جاندی ہاں چاچے ول۔